مینوں 21 سال ہو گئے خطابت کر دیا ہند سندھ میں دنیا پھری اے دکھائیو جی منڈا فلیکس دکھانا جی منڈا مینوں فلیکس وکھا کے آنڈیا کہ ساڈا عنوان ہے امام حسین اچھا ایڈا بڑا اجتماع مینوں سچی دسو میں کی پیا کرنا بھائی ذکر حسین نہیں کر رہا میں 15 صدیاں گزر گئیاں ذکر حسین دی محفل چ اینوں ذکر حسین پتر کہندے نے تو جمعیا بھی نہیں سا جدوں میں تقریراں شروع کیتیاں سا تے ذکر امام حسین ہور کینوں کہندے نے ذکر امام حسین سناؤ سبحان اللہ دم دا دم نہ دھوکھا نہ غم کمائے گی دنیا کھائیں گے ہم ہاں جی لو بھائی ذکر حسین گرامی قدر حضرات پتہ چلیا میری ساری گفتگو دا خلاصہ کیے ہے دردیاں لالا دا حبدار نہیں جیڑا وچ عشق دی دنیا دے بسنا نہیں ادا بیڑا بس حیدر دیا لالا دا حبدار نہیں جیڑا گرامی قدر حضرات امام حسین الذات نے جنہاں نے مصطفیٰ نال پیار کیتا تے مصطفیٰ اینا پیار کیتا کہ تاریخ بغداد کے اندر لکھا تے مولانا جامی بھی لکھا کہ حضور نے اپنے بیٹے حضرت ابراہیم نو اپنے بائیں زانوں تے بٹھایا تھے امام حسین نو دائیں زانوں تے بٹھایا ایک باری پتر دا تے ایک باری حضور دوترے دا منہ چومنے تے اچانک جبریل آگے عرض کی تھی کملی والے پتر پیارا کہ دوترا میرے نبی فرمایا دو میں پیارے عرض کی تھی سونیا پھر اللہ کہتا ہے کہ پیارا تسی رکھ لو تے کہ سانو واپس کر دیو کونین دے والی جو رو پہ کہ اکھاں چتھروں دی کتارے جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردے نا انج میرے نبی رو رے کیڑا دے ماں دو میں پیارے نے کونین دے والی نے رو کے فرمایا جبریل میرا پتر ہی لے جا میرا پتر گیا میں روما گا حسین گیا میری زارہ روے گی تین دن دے بعد نبی دے پتر دا بھی سال ہویا ہوئی میرے نبی اپنے پتر دی لاش چک کے رو دے رے کدے متھا کدے لب کدے رخسار چمکے رو دے نہیں اے ٹر گئے نے دلدار دلاؤں دے تے بدنوں چکے مہارا اجڑی بستی نظریہ میں کنڈ دیتی جد یارا نبی کریم اپنے پتر دی قبر بنا کے گھرے آئے امام حسین بچے پہ کھیڑ دے میرے نبی نو پتر دی یاد آئی اج کدے پتر یوں دا سینے نال لگ دا نبی کریم نے بازو پھیلا لے فرمایا حسین آ جاؤ نانے دے سینے لگ جاؤ تیرے تمہیں پتر قربان کیتا آئی حسین نے آ کے نانے نو جفا مارے عرض کیتی نانا رونا تو تے ایک قربان کیتا ہے بیلایا لین دے میں سارے قربان کر دے میں سارے قربان کر دے گا پھر بیلا آیا کربلا 18 سال دا اکبر بھی دیتا تے 6 مہینے دا اصغر بھی دیتا نوجوانوں میرے امام نے پھر ساری کائنات ہی بار دیتی تے 6 مہینے دے پتر دی لاش چک کے عرض کی تھی ویکھ ربا جڑے سواریاں تے آ سکدے سن میں سواریاں تے بھیجے نہیں جڑے پیدل آن جوگے سن میں پیدل بھیجے تے آ جڑا پگھوڑے چوٹ کے 6 مہینے دا نہیں سی نہ آ سکدا میں گودی چ چک کے لے آ کے قربان کرا دیتا ہی 71 لاشاں دا ڈھیر او کسے دے گھر چ اللہ نہ کرے ایک میت ہوے نو رات نیند نہیں ہوگی 71 لاشاں دا ڈھیر تے بیگانی ایک بھی نہیں سامنے پتران دیا لاشاں تے پچھے غلامہ دیا لاشاں سجے ویران دیا لاشاں تے کھبے بتیجے تے بھاجہ دیا لاشاں تے لاشاں دے ڈیرے چو کھلو کے تے آسمان وال ویخ کے پہ پوچھ دینے راضی ہیں نہیں سمجھے تے میں آسان کرا آسمان وال ویخ کے پہ پوچھ دینے راضی ہیں کہ ہور دے وہاں تو آواز ہے حسین تو راضی ہیں او یارا جے کسے نو ایک دکھ تکلیف آ جائے تو دے رب تو شکوے نہیں موک دے او 71 لاشاں دے ڈھیر چ کھلو کے تے اتو آواز آئی تو راضی ہیں
آکھیا میں اکبر دے کے، اصغر دے کے، عباس دے کے، قاسم دے کے، میں حر دے کے، میں وہب بن عبداللہ کلبی، میں حبیب ابن مظاہر، میں اون دے کے، محمد، میں سارے دے کے راضی ہاں، تو راضی ہیں؟ تو آواز ہے ارجعی الی ربک راضیۃ مرضیہ۔ اللہ فرما حسین تو تے میرے تو مر چلے میں تیرے تے راضی ہاں، پر جڑا قیامت تک تیرے تے مر جائے میں او دے تے بھی راضی ہاں، تے جڑا قیامت تک تیرے نا تے مر جائے میں او دے تے بھی راضی ہاں۔ دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑیا ہے، لوکو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدا ہی لے لیا ہے۔ میرے امام کربلا دے میدان دے اندر لاشاں دا ڈھیر لگا کے تے میرے امام نے ساری کائنات و نانے دیاں زلفاں دے کڈلاں تو وار دیتی۔ گرامی قدر تے عرض کیتی جو لینا ہی اج لے لے، پر قیامت تک لکھاں یزیدی آن میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ ڈگن دے بھی، اج جو لینا ہی لے لے۔ جدو اپنی واری آئی نا وارو واری ساری ٹر گئے تے نانے دی دستار رکھی، جدو امام حسین نے سر اقدس دے جبہ پہنیا حضرت امیر حمزہ دا، کمر چپٹکا بندیا حضرت امام حسن دا، تے تلوار پکڑی مولا علی دی ذوالفقار، تے بیکھن والے نو حسین ایڈا سونا پہ لگے، انج لگے جی میں شب اسرا دا دولہ معراج کرن چلے آئے۔ میرے امام ایک کر کے سارے نو ملے، ایک کر کے سارے نو ملے، کیویں ملے میں دی تفصیل سناواں تے وقت درکار ہے، بس میرے امام سارے نو ملے۔ تو سیدہ زینب نو فرما لگے بہن تو یاد رکھی تو فاطمہ دی بیٹی ہے، میں ٹر چلیا میرے بعد پردے دا خیال رکھی تو ماں دی بیٹی ہے، جدے دروازے دے اولے جبریل کھڑا سی، تے حضور نے فرمایا جبریل اندر آ جا، تے جبریل عرض کی تھی سونے کیویں آما بیڑے چ تیری زہرہ بیٹھی ہے، تے حضور نے فرمایا تو انسان نہیں تو تے فرشتہ ہے، تو تے آ جا۔ تے جبریل اولے ہو کے عرض کی تھی کملی والیا فرشتہ ہونا اپنی جگہ پر زہرہ دا حیا اپنی جگہ، تو اس ماں دی بیٹی ہے جدے کل فرشتے حیا کر دے، اپنے پردے دا خیال رکھے۔ اس بہن نے عرض کی تھی ویرا میں تیرنا وعدہ کر رہی ہوں کہ جدو لوگ ممبرہ تے بیٹھ کے تیری شہادت دے خطبے پڑھن گے نال زینب دے پردے دے بھی خطبے پڑھیا کرن گے۔ میرے امام ملتے ملان دے جدو ایک تفصیل پھر کدے عرض کریں گا، جدو ٹورے نا تے خیمے چکو حرام مچ گیا، امام حسین جا رہے سویر دا جڑا جاندہ آؤندہ نہیں پر امام حسین جا رہے، حضرت بی بی شہر بانو اپنے پتران دی لاش تے لیٹ کے کہہ دیا بے اونو محمد اٹھو مامو ٹر چلے جے بے مامو نو روک لو۔ حضرت ام فروا کہہ دیا اٹھ میرے قاسم پترہ چاچو ٹر چلے نہیں چاچو نو روک لے۔ سیدہ شہر بانو فرما دیا بے زین العابدین اٹھ پترہ بابا ٹر چلے نہیں۔ حضرت بی بی ام لیلہ فرما دیا نے اٹھ پتر علی اکبر ویخ بابا جا رہے، رباب کہہ دیا اصغر بیٹا اٹھ آج کوئی روک لو بابا جا رہے۔ گرامی قدر حضرات عجیب کو حرام مچ گئے خیمے دے اندر، میرے امام خیمے دے دروازے چاہے نا تے اچانک ایک آواز آئی حضور تو انو امی دی قسم اجے نہ جایا جے۔ میرے امام نے مڑ کے خیمے وال ویکھیا تے آواز حضرت بی بی ام رباب دیے، کاڑا والیو کربلا دے اندر امام حسین دیاں 3 بیویاں سن، ایک حضرت بی بی ام رباب جڑی حضرت بی بی سکینہ تے حضرت علی اصغر دی امی جان نے، ایک حضرت ام لیلہ حضرت شہزادہ علی اکبر دی امی جان نے، ایک حضرت بی بی شہر بانو جڑی امام زین العابدین دی امی جان نے، جڑی سارے تو لاڈلی بیوی اودہ نام ام رباب ہے، جڑی حضرت سیدہ سکینہ تے علی اصغر دی امی جان نے۔ امام علی مقام نے اپنے عربی دے ایک شعر دے اندر فرمایا سی کہ جڑے بیڑے دے اندر رباب تے سکینہ نظری نہ آوے اس بیڑے چ آمد حسین دا جی نہیں کردا، ایڈی لاڈلی بیوی آباد ای حضور امی دی قسم مجھے نہ جایو۔ میرے امام خیمے چاہ کے فرمایا رباب کیوں بلائے؟ عرض کی تھی حضور میں اپنے واسطے نہیں بلایا، او ویکھو تہاڈی سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی، اولاداں تے دیاں والیو۔ ایک روایت چاہتا کہ 4.5 سال عمر سی سکینہ دی، ایک روایت چاہتا کہ 7 سال سی عمر، وہ جڑی بچی مدینہ دی شہزادی ہوئے جنہیں کدے دکھ دیکھا ہی نہیں، وہ مدینہ تو ٹری تے 300 میل دا سفر کر کے مکے آئی، وہ مکے تو ٹری تے آؤ کربلا دے میدان تک آئی تے انہیں کیڑا دکھ نہیں سیا، وہ 3 دن دی پیاسی تے بھوکی بچی 10 محرم نو جنہیں چاچیاں دے بازو کٹ دے ویکھے، وہ جنہیں ویراں دیاں بوٹیاں ہوندیاں ویکھیاں، وہ بچی روئی نہیں، پر جدو بابا ٹورے نا سکینہ تو برداشت نہ آیا، چیخ مار کے ماں دی گودی بے ہوش ہو گئی۔ عرض کی تھی حضور سکینہ نو ہوش کرا جو، سینے لگا کے فرما دنے اٹھ سکینہ بیٹی بابا ٹر چلے، ساری زندگی بابا بابا کرے گی، ہن بابا نظری نہیں ہونے۔ سکینہ نو ہوش نہیں آ رہے، ادھر شمر دی آواز حسین جلدی کر باہر آ۔ میرے امام نے سکینہ نو زینب دی گوچ رکھے، فرمایا میں چلے ہاں
تے میری سکینہ نے میرا آخری سلام تے پیار آکھیا جے میری سواری خالی آئی تے نے بابا بابا کہہ کے رونا ہے انہوں بابا دی یاد نہ ہونے دیا جے میرے امام جاتی والی بیٹی دا متھا چم کے فرما دیئے جدو ساری زندگی ٹھنڈا پانی پیا کریں تے بابا نے یاد کریا کری میری امام اپنی سکینہ نے بے ہوش چھڑ کے جدو ٹرے تے گھوڑے تے بیٹھے نا تے آپ نے مہمیز لگائی ایڑی ماری پھر ایڑی ماری گھوڑا ٹریا نا تے او دے کرنے چو فرما دے میں نے پتا تو لاشاں چک چک کے تھک گئے ہیں پر میرا تیرا وعدہ رہا ہونا میرے بعد تینوں کوئی سوار نہیں چکنا پوے گا ایک بار میں نے کربلا لے جا بے وفائی نہ کر اس گھوڑے نے آسمان پر دیکھ کے عرض کی تھی یا اللہ یہ ابراہیم والی چھری بول سکتی ہے تے نبی دے دوترے والی میں نہیں بول سکتا دو گھڑیاں توفیق دے میں محمد دے دوترے نہ دو گلہ کرنی ہے اس گھوڑے عرض کی تھی لاجپالا اصحاب کہف نہ لگا تے کتا ہی وفادار ہو گیا میں تے ساری زندگی تیرے قدمہ نہ لگا رہا میری وفات شک نہ کر فرما ٹردہ نہیں گھوڑے جواب تے نہیں دیتا پر مڑ مڑ گھوڑا خیمے بل بیخ رہے بھئی عبدالجبار میں کڑا رنگ دے ماں گھوڑا مڑ مڑ جو خیمے بل بیکھے تے میرے امام نے نوجوانوں جو مڑ کے خیمے بل بیکھیا کلے جا پھٹ جاتا ہے سکینہ نو ہوش آگیا ہے وہ مدینہ دی پردہ دار سیدزادی چھوٹی جی بچی خیمے دے پردے چ کھڑی ہے پر انہیں اپنے نکے نکے ہاتھ جوڑ کے تے خیمے جو باہر نکالے نے کہ سکینہ رو کے بھئی آخری ہے بابا یہ جنو جایا بابا سکینہ مر جائے گی نالے رو کے بھئی آخری ہے بے گھوڑے آیا جنو جاویں بے میرا چاچا ایسا پاس گیا یا جے نہیں آیا میرا ویر اکبر گیا یا جے نہیں آیا میرا ویر قاسم گیا یا جے نہیں آیا بے میرے بابا نہ لے کے نہ جاویں میں تے اجے رج کے بابا ویکھے ہی نہیں میرے امام گھوڑے تو زمین تے آگئے آگے سکینہ نو سینے ناول لایا فرمایا نہیں سکینہ ندیے چپ کر جاؤ انج نہیں کری دو سکینہ لکے لکے آتی جوڑ لے کہنے لگی بہوا پردے سانچ لے آکے دیا نل بھی انج نہیں کری دو فرمایا سکینہ رونا میں پانی لکے ہونا سکینہ گھوٹے کے جب پھوار لے آ کہنے لگی بابا نہ جایا جائے میں پانی بغیر رہ سکنی ہوں میں بابا بغیر نہیں رہ سکتی میرے امام سینے لگا کے روئی جا رہے کہنے لگی بابا میں بابا کنو یا کھاگی میں کدے ناول مدینہ جاواگی کدے سینے تے سویا کراگی فرمایا لی سکینہ نہیں اپنی امی نال سو لئی کہنے لگی بابا امی نال اصغر سودائے فرمایا نہیں دیئے مدینہ دیا گلانے نہیں کربلا دے قانون بدل گئے نے انہوں تو امی نال سویا کریں گی اصغر قیامت تک میرے نال سوئے گا اولادہ والیوں اینا دیاں نو پیوان تے پڑے وان دینے آج بھی دیاں پلا پھڑ لینا باپ چھوڑا دئی نہیں اور لوگوں میں کیڑا رنگ دے اینا دیاں نو پیوان تے پڑے مان دے جائیں آج بھی کوئی بھائی اپنی بہن جھڑک مار دے وے تے بڑے رجے باپ تڑپ جاندہ ہے کہندہ خبردار میری بیٹی نو کو جھڑکنا آ رہے کہ کسے دا کچھ نہیں کھاندی ایدہ پیوائیں جے جوندہ ہے اس ویلے دھیاں دیوان پیوائیں تے بد جاندے نہیں آج بھی عید دیاڑے آ جاڑ اے بھی رند کپڑے نہیں مانگ دیوں بڑے پیوائیں تو مانگ دیوں آنے کیونکہ دھیاں نو پتا ہوں دا ویر نکار کر لیں دینے اے باپ دھیاں نو کدے نو نہیں کر دے دھیاں دے مونی باپے ہوں دینے وہ دعا کریا کرو کوئی یتیم نہ آیا ہے آج کوئی کسے دے بچے نو جھڑک مار دے وے او بچہ کہندہ میں اپنو دساں گا او یتیم کنو دسے جدہ باپی ٹر گیا ہے او یتیم زمانے دیاں جھڑکا کھا کے چپ کر جا دینے نوجوانو آج باپ جوندائیوں بے بچے نو ہج لگ دا جو سارے بازار دے کھلو نہیں میرے نہیں او سیدہ سکینہ نکے نکے ہاتھ جوڑ دیئے کہنے لگی بابا
تے جاندی وار دسیا جے یتیم کنوں کہندے نے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہن لگی بابا خیمے جو سارے پہ آخ دینے سکینہ یتیم چلی ہے میرے امام نے فرمایا نہیں سکینہ نجی دا باپ مر جائے او بچہ یتیم دہی سکینہ گھٹے کے جفا مار لیا کہن لگی بابا میں نو یتیم نہ کریا جائے جنہ دھیاں دے باپ مر جان او تے دیوارہ میں لگی کے روندیاں نے جنہ دھیاں دے باپ مر جان دے نے او تے نکران لگی جاندیاں نے کہن لگی بابا میں مدینے ویکھیا یتیماں نو پوچھدا کوئی نہیں عرض کر دیے کملی والے تو آیا یتیماں دا خیال آ گیا تو آیا یتیماں دے بھرم رہ گئے عرض کی دی کملی والے نوجوانوں میں کیڑا رنگ دیواں صدقارے آئے تو یتیماں دے بلے ہو گئی سکینہ کہہ دیے بابا میں نو یتیم نہ کریا جائے کہن لگی بابا جنہ دھیاں دے باپ مر جان او تے ویراں کھلے ہوندیاں نے میں کتھے جاواں گی میرا ویر بھی کوئی نہیں نوجوانوں سکینہ بھی روئی جا رہی امام تسلیاں دیتی جا رہی او کاڑا والیوں میں لاہور دے ایئرپورٹ دے ویکھے آؤ ایک بچی بے ہوش لوگ پانی پہ پلان دے نہیں میں پوچھا بچی نو کی آیا کہن لگے دا بابا سعودیہ ٹر گیا ہے بچی چیخ مار کے بے ہوش ہو گئی ہے میں نو خیال آیا یہ بچی نو پتہ 2 سال بابا یہاں ہو جانے یہ پھر بھی بے ہوش ہو گئی اور سکینہ کی میں روئی ہوئے گی جنہوں پتہ بابا ٹر گیا ہونا کوئی نہیں میرے امام نے فرمایا زینب بارے آؤ سکینہ نو خیمے جلے جاؤ کتنے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب کھچ کے سینے نہ لے اتارے آؤ اولادہ والی ہو سویرے کماتے جاندے ہو بچے لتا نو چمٹ کے رون دینے وہ ماما کھچ کی اتار دیا بچے چیخا مار دینے ساڑھے بچے نو پتہ ہے اندر شامل بابا نے آؤ جانے وہ پھر بھی رون دینے وہ کی میں روئی ہوئے گی جنہ پتہ بابا ہے نہیں کوئی نہیں سیدہ زینب خیمے والے کے جاؤں رہی ہوں سکینہ کہن لگی پپی اماں 2 گھڑیاں بابا ویخ لین دے تینو ویر نہیں لبنا مینو بابا نہیں لبنا لالے کہن دیئے شالا مرننا اے ویر کسے دے تینا ہون نمانیاں بینا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے ایمان سکینہ رو دیا چھڑ کے جا رہی فرما دے جنہ دکھائیں چین دل بر رابی تے سکھے نا تو بارے دکھ قبول محمد بخشا تیرا دی رین پیارے پھر سارا جسم حسین سخیدہ تے تیرا نوال پروتا پھر بھی سید ریت تتیتے نیت نماز کھلوتا میرے امام میرے امام اپنی سکینہ نو رو دے چھڑ کے کربلا آگے کتنا اوکھا کام ہے نوجوانوں میرے امام دے دل دے اندر سارے دکھ پترہ دے ویران دے مدینہ چھڑن دا غم مصطفیٰ دیاں پردہ دار بیٹیاں دا غم ویران دا بتیجیاں دا تے بھانجا تے غلامہ دے غم سارے غم کٹھے لے کے میرے امام ٹورے تے سکینہ دے رون دے چھڑ کے جامن دا غم ایک پاس ہے
میرے امام نے پھر جدو آخری ویلے تیر لگے نا تے آپ جدو گھوڑے تو زمین تے تشریف لے آمن لگے تے خیمے والے بیخ کے رو پہ تے شمر کہنے لگا تو تے پتران تے نہیں رویا تے اپنی وری کیوں روئے ہیں خیمے والے بیخ کے فرماتے نے ظالموں اکبر نے ڈگ دیا منو آواز ماری عباس نے ڈگ دیا منو آواز ماری قاسم نے ڈگ دیا منو آواز ماری میں کنوں آواز مارا ہوں ظالموں میری جھوک ہی اجاڑ چھڑی گئی میں کنوں آواز دے وہاں راوی لکھدا چانک ایک سفید رنگ دی جھولی ظاہریں ہوئی نالے آباد آئی آ جاوے پردیسی پترا وے میں چک لواں وچ جھولی شالا جان دوزخ نو سارے جنہ لاش مٹی بچ رو لی جوانو جدو امام حسین دا سر اقدس یزید دا دربار چ پہنچیا نا تے یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی مار دی حضور دے ایک صحابی بیٹھے فرماتے نے نہ مارو ظالمہ نہ ہونٹاں نو میں نبی نو چوم دیا ویکھیا کہنے لگا تو صحابی نہ ہو تو میں تیرے ٹکڑے کر دیتا فرماتے نے صحابی دا ادب کرنا تے ادا کر دے نہیں جڑا محمد دے موڑے تے کھیڑ کے جوان ہوئے امام زین العابدین نے جدو بیڑیاں پا کے تے ہتھ کڑیاں پہنا کے گلے چلو ہے دا توق پہنا کے یزید تے دربار چ پیش کیتا گیا نا اس ویلے یزید تے دربار چ ڈنکے تے شادیانے تے ڈھول پہ وج دے سن امام زین العابدین نے کہنے لگا تیرا بہار گیا میں جت گیا آپ نے فرمایا کی میں کہنے لگا میں تخت تے بیٹھا تے او ویکھ تیرے باپ دا سر تھالے چ او ویکھ میرے شادیانے پہ وج دے امام زین العابدین فرماتے نے اس ظالمہ میرا باپ کو تیرے تخت واسطے لڑے فرمایا میرا باپ کسے پتھر نے ٹھوکر مارے تخت بنا دے فرمایا انہیں تیرے تخت تے بیٹھ کے کی کرنا جڑا محمد دے موڑیاں تے بہ جاؤ کہنے لگا لڑیا کیوں ادھر اذان دی آواز آئی حضرت امام زین العابدین اپنی بیڑیاں چھنکا کے فرماتے نے اشہد ان محمد رسول اللہ دی آواز دینے والیا تینا محمد دی قسم ایتھے چپ کر جاؤ دمشق دی جامعہ مسجد دا مؤذن چپ کر گیا امام زین العابدین فرماتے نے اے اذان اچھا تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا ہے یزید تو گل نہ بنی کہنے لگا نانا تے تیرے یہ فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گئے پوچھو دا کیویں فرمایا تو چاہتا سا ساڑھے نانے دی اذان بند ہو جائے میرا حسین تیرے تخت واسطے نہیں لڑیا وہ لڑیا نانے دی اذان واسطے فرمایا تیرے ڈھول تے شادیانے کل ختم ہو جانے ساڑھے نانے دی اذان اج بھی ہو رہی تے کل بھی ہونی ہے فرمایا قیامت تک ساڑھے نانے دی اذان دی آواز ہوندی رہے گی تے جب تک مسجد دی مینار وچوں اذان دی آواز ہوندی رہے گی تو ہارے ہی رہے گا تے حسین جتے ہی رہے گا نوجوانوں اے جڑی تہاڈی تے ساڈی مسجد جو 5 وقت اذان دی آواز آندی ہے نا یہ صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں یہ حسین دی فتح دا نکارہ بھی ہے یہ اذان دس دی ہے کہ یزید ہار گیا سی تے حسین جت گیا ہے کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول نوجوانوں شہزاد ساؤنڈ سسٹم والے آئے انہوں تو انہوں پتہ ہے کہ میری آواز کم از کم زیادہ نہیں تھے کو 10-12 سازیاں تقریران دا ریکارڈ موجود ہے اج دی تقریر بھی ملے گی اپنے موبائل اچ کراؤ علی ادھر ادھار کر لیا ہے تیرا میرا ادھار چلدا نہیں یار کر لیا یار ادھار اچھا جی سبحان اللہ اچھا جی اعلان بھی سن جی 17 نومبر بروز بدھ 13A1R واٹر نزد دربار بالا پیر انشاءاللہ اتھے میں حاضر ہو رہے ہیں جی 17 نومبر نو اتھے بھی تمام آباب شرکت کیجئے گا ان میں چونکہ ایک اور محفل تے بھی پہنچنا ہے ایک کہندے نے ساڑھے کو لی رہو 1.25 گھنٹہ ہو گیا میں نے تقریر کر دیا بھی تے علی حیدر کہہ رہے جو اور تقریر ہے جو سناؤ سانو حضرت کہندے نے مولانا جامی والا قصہ بھی سنا کے